السلام علیکم دوستو۔ سیانے دسدے کہ اک بادشاہ نے اپنی رعایا دے وچ اعلان کرتا کہ جس ٹائم میں مراں، میری جگہ تے پہلی رات جیہڑا قبر دے وچ حساب کتاب دؤ گا نا، اوہنوں بادشاہ مقرر کر دیو۔ کجھ عرصہ لنگھیا، بادشاہ مر گیا۔ ساری رعایا اکٹھی ہوئی۔ رعایا نے آ کے بادشاہ دے پتراں نوں کہیا وی ہاں جی، تسیں بادشاہ دی جگہ تے پہلی رات دا حساب کتاب دوو گے؟ کسے نے نہ حامی بھری۔ رعایا دے وچ اعلان ہو گیا۔ اوتھوں اک بندہ سیگا، اوہنے کہیا جی میں بادشاہ دی جگہ تے حساب کتاب دؤں گا۔ اوہ بندے نوں بس اس گل دا یقین سی کہ اک میں واں تے اک میرا کھوتا وا، کیہڑی گل آ، آپاں جا قبر دے وچ حساب کتاب داں گے، اگلے دن بادشاہ بن جاں گے۔ رات پئی، بادشاہ دی جگہ تے اوہ قبر دے وچ وڑ گیا۔ ہن حساب کتاب دین واسطے فرشتے آئے۔ فرشتیاں نے کہیا وی اٹھ وی تیرا حساب کتاب the time شروع ہو گیا۔ فرشتیاں نے پچھیا، ہاں وی دس۔ اوہنے کہیا جی کی دساں، اک میں سی، اک میرا کھوتا سی۔ اوہناں نے کہیا ایہدا وی حساب کتاب دے۔ فرشتیاں نے سوال پچھیا، اوہناں نے کہیا جی ہاں جی، تیرے کھوتے دی کپیسٹی سی 10 بوریاں چکن دی، توں ایہدے تے 12 لدیاں، تے فیر اتوں ایہدے سوٹیاں وی توں ماردا رہیا، ایہہ تردا نہیں سی پورے حساب کنا، توں ایہنوں ماردا سیگا۔ اوہنے کہیا جی ایہہ میری غلطی۔ اوہناں نے کہیا پھڑو ایہنوں، پھیرو درے۔ فرشتیاں نے اوہنوں درے پھیرے، فیر تھوڑی دیر لنگھی، اوہناں نے کہیا ہاں وی چل وی۔ اگلا سوال دا جواب شروع ہون لگا جی۔ اوہناں نے کہیا توں ایہہ توں اینی مشقت والا کم لے کے ایہہ توں چنگے چوکھے پیسے کمائے، بعد چ جدوں ایہہ شام نوں پٹھے دتھے the time سی، توں آپ ٹھیٹر ویکھن چل گیا، خسرے ویکھن چل گیا، لہٰذا ایہہ بھکھا رہ گیا، اس رات دا وی حساب کتاب دے۔ اوہنے کہیا جی ایہہ میری غلطی۔ پھڑ لیا، اوہناں نے درے پھیرے۔ اوہ گل مختصر کہ یار، صبح اذاناں the time ہو گیا، رحمت the time ہو گیا وا، لہٰذا ایہدا کل نوں حساب کتاب ہوؤ گا۔ جان چھٹ گئی اوہدی۔ دن چڑھیا نا تے اوہنوں قبر پٹی تے قبر دے وچوں نکلیا تے بھائی اگے لگ کے نس پیا اوہ بندہ۔ عوام اوہدے پچھے، توں ساڈا بادشاہ، توں ساڈا بادشاہ۔ اوہنے کہیا، نہیں، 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 میں نہیں بادشاہ۔ اوہ میرے کول اک کھوتے دا حساب کتاب نہیں دتا گیا تے میں پوری رعایا دا کداں حساب کتاب دے لوں گا؟ تے دوستو، گل چنگی لگی ہووے، لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ تے تسیں آہ جیہڑے وزیر مشیر نا، جیہدے کول جنا دولت آ میاں، اوہنے اونا ہی حساب کتاب دینا، جیہدے کول جداں دا کم، اوہنے اوداں دا حساب کتاب دینا۔ باقی گل چنگی لگی ہووے، لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔